اوپر چھوٹی جی اکھ بنا کے نصف دائرہ بنائیے تو سعاد بن جاندی ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں آج جنہوں قرآن عین سعاد کہہ رہے ہیں نا، ایک میرے نبی دی سجی اکھے تھے، ایک میرے نبی دی کھبی اکھے. ہونوں تو انہوں سمجھ آوے گی کہ حروف مقطعات کی نے. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف کیسو ہادہاں یا عبر ساتھ کاف کیسو آدھاں یا عبر آنکھیں این ساتھ اور کاف آیا این ساتھ ان کا چہرہ نور کا اور شمع دل مشکات تر سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے نور تیرا سب کرانا ہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. انہوں بولو سبحان اللہ. یہ مطلب ہی ہویا کہ الف لام میم بھی حضور دی نات ہے، کاف ہا یا عین صاد بھی کملی والے دی نات ہے. اس بات میاں صاحب نے فرمایا زیراں زبراں شدہ متاں شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ کائی خاصاں رمضان وہ جڑے محرم نے نا وہ راز سمجھ گئے اور راز سمجھ کے غیر محرم نے سمجھ نہیں آئی، پر محرم سمجھ گئے کہ قرآن دی الف بھی حضور دی نات ہے، قرآن دی لام بھی حضور دی نات ہے، میم بھی حضور دی نات ہے. اشارہ قرآن محمد عربی دیاں ناتاں دی صورت جو اللہ نے نازل فرمایا الف لام میم. اگر میں اسے پینڈے پہ رہا تے گلے تھے رہنی ہے، پر اگے رب نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا ایک او کتاب ہے جدے وچ ریب نہیں شک نہیں. ایسی بے عیب تے لا ریب کتاب ہے. لا ریب کتاب ہے کیونکہ جس محمد تے نازل ہوئی ہو محمد بڑا بے عیب ہے، وہ کملی والا بڑا بے عیب ہے. اللہ نے یار دی نات جو لکھی تے فرمایا لا ریب فیہ، ہن شک نہ کرے آجے. میں یار دی نات بیان کی ہے میں شک نہ کرے آجے. ولید بن مغیرہ مکہ دے کافر نوجوان اپنی جوانی کے مست ہو کے نہ تو انہیں میرے نبی دی بے ادبی کر دیتی، گستاخی کر دیتی. توجہ ہے سارے دی بھائی. میرے نبی دی عادت سی کہ میرے نبی جواب نہیں سن دے، کوئی گستاخی بے ادبی کر دیتا سی نا، حضور جواب نہیں سن دے. قرآن اللہ نے اللہ دے بندیاں دی اے نشانی بیان کیتی ہے. اللہ نے رسالت فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ فرماندا او جڑے رحمان دے بندے نے نا، جڑے رحمان دے بندے اسی سارے رحمان دے ہاں، پر جنہاں نو او آکھے رحمان دے بندے. اللہ فرماندا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. اللہ فرماندا جڑے رب دے رحمان دے بندے نا او زمین تے عاجزی نال چلدے نے، آکڑ کے نہیں چلدے. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ، تے جے کوئی جاہل انہاں نوں مخاطب کرے، چھیڑ دے وے، گال کڈ دے وے، مندہ بول دے وے، تے او اگو گال نہیں کڈ دے، او مندہ نہیں بول دے، قالوا سلاما، او سلام کر کے گزر جاتے. جڑے رحمان دے بندے او نہیں گال دا جواب گالی چ دیندے، او غصہ بھی نہیں کردے، او سلام کر کے گزر جاندے نے. میاں محمد بخش نے ترجمہ جو فرمایا آپ فرماتے نے
عشق جنا دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی تورے اے غیروں دی گل او نہیں سنے دے پانے اونا دے ڈورے میں نے تے زکام بھی ہویا میں لاہوروں 2 تقریراں کر کے آیا اجے میں ہن سرگودے جانا ہے تے میں پھر بھی زور لگائی جا رہے ہیں تو تسی چنگے پہلے سبحان اللہ نہیں آخری پہ اچھا بولو سبحان اللہ ایک پورا سال مدرسے دیاں دیواراں گونج دیاں رہن کہ اتھے کملی والد اب ملاد ہویا سی تو سنی سبحان اللہ کہہ کے گئے سا میاں صاحب فرماتے نے عشق جنہ دی ہڈی رچیا اٹھر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سن دے کن انہاں دے ڈورے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا ولید بن مغیرہ نے میرے نبی دی بے ادبی کر دی تھی حضور نے تے جواب نہیں دیتا پر رب دی غیرت تو برداشت نہ ہویا رب نے قرآن دیاں 10 آیتاں نازل کر دیتی ہیں کنیاں 10 آیتاں انہاں 10 آیتاں دے وچ اللہ نے ولید بن مغیرہ دے 10 عیب گنوائے جھوٹا بھی ہے فریبی بھی ہے شراب بھی پیندہ ہے جوا بھی کھیڑ دے الغرض رب نے دے 10 عیب قرآن دیاں آیتاں چ گنوائے جڑی آخری آیت سے نا آخری آیت او دے چ رب نے فرمایا وَتُلِّمْ بَعْدَ ذَلِكَ زَنِينَ آسان جا ترجمہ کران اللہ نے فرمایا اے حلال دا نہیں اے حلال دا نہیں ایک قرآن دی آیت آئی نا تے انہیں تلوار پکڑی تے جا کے اپنی ماں دی گردن تے رکھ کے کہنے لگا میں نو 10 میرا باپ کونے کہنے لگی او جڑا پاپا بیٹھا ہے جنہوں تو ابو کہنا ہے تیرا باپ ہے کہنے لگا نہیں میں نو سچی دس نہیں تے میں تیری گردن اڑا دے ماں کہ میرا باپ کونے ماں کہنے لگی کہ اے تیرا باپ نہیں ایک چرواہے نہ میں بدکاری کی تھی تو پیدا ہویا سا کیونکہ دولت تیرے چاچے تائیاں کل چلی جانی سی تلوار اٹھا کے کہنے لگا ماں تو جھوٹی ہو سکتی ہے پر محمد دا قرآن جھوٹا نہیں ہو سکتا ذالک الکتاب لا ریب فیہ او کتاب ہے جدے چھ شک کوئی نہیں کفر نو بھی محمد دے قرآن چھ شک نہیں ہویا کہنے لگا تو جھوٹی ہو سکتی ہے محمد دا قرآن جھوٹا نہیں ہو سکتا حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیا آکے کہنے لگا لجپال کا مسئلہ پوچھنا آیا فرمایا پوچھو کہنے لگا حضور جدو میں جوان سا تے اللہ نے میں بڑی دولت عطا کی تھی میں اللہ نے بیٹی عطا کی تھی میں اپنی بیٹی دی محبت چ منت مان لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی شادی کرا گا تے انہیں جہیز چ پوری کائنات دی ہر چیز دے مانگا عرض کی تھی حضور منت مان لئی تے اج بیٹی جوان ہوگی شادی دا ویلا آ گیا ہے پر ادو میرے ورگا امیر کوئی نہیں سی تے اج میرے ورگا غریب کوئی نہیں بیٹی نو جہیز چ بھی کچھ دینا ہے تے حضور اپنی منت بھی پوری کرنی ہے امام احمد بن حنبل نے فرمایا بابا جا بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی اور اچھا بولو سبحان اللہ فرمایا جا بیٹی نو قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے ہم تسی پوچھو گے آسی صاحب کیویں ہو سکتا ہے کہ قرآن دیتا تے کائنات دے دیتی آؤ میں دیتے ہن قرآن پڑھا تسی سبحان اللہ کھتے میں قرآن سناواں بھائی اللہ نے رضا فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مستطر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات وہ خشک تے در چیز ایسی نہیں یہ دا ذکر قرآن چنائے ہوئے فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا کوئی چھوٹی بڑی چیز ایسی نہیں یہ دا ذکر قرآن چنائے ہوئے فرمایا كُلُّ صَغِيرٍ
وكبير مستتر، ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر. ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء، فرمایا کملی والے آؤ تیرے تے کتاب نازل کی ہے، بیان کر دی ہے. اللہ نے مقدمہ کا دیتی، فرمایا کل فی کتاب مبین، فرمایا سارا کچھ قرآن چھے، سارا کچھ قرآن چھے، سارا کچھ قرآن چھے. رائے پروالو سارا کچھ قرآن چھے، قرآن محمد سینے. قرآن رب نے فرمایا کلن فی کتاب مبین، فرمایا سارا کچھ اس قرآن چھے تے قرآن محمد دے سینے بچے. ایک کڈے خوشبخت بچے جنہ دے سینے چاہ جو قرآن آگئے. رب فرماندہ سارا کچھ قرآن چھے تے قرآن نہ بچہ تے حافظان دے سینے بچے. امام غزالی کو لکھ بندہ آیا تے کہنے لگا، یہودی سے کہنے لگا قرآن اچھ سارا کچھ فرما جی، کہنے لگا قرآن اچھ ستاریاں دی سدھی چال دا ذکر ہے پر الٹی چال دا ذکر نہیں. آپ نے فرمایا سدھی چال دا ذکر کیڑی آیت چھے؟ کہنے لگا اس آیت چھے کلن فی فلکی یسبحون. فرمایا اس آیت نو کلن فی فلک نو ادھروں بھی پڑھئے تے کلن فی فلک بند ہے، ادھروں بھی پڑھئے تے کلن فی فلک بند ہے. فرمایا قرآن دا اجاز ویکھ لائے، اکو آیت وچ ستارے دی سدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے. کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ اس قرآن چھے، سارا کچھ اس قرآن چھے. صحابہ تے فرما دے کہ میرا کوڑا بھی گواچ جائے تو میں بھی قرآن چو لب لینا ہے. قرآن کی یہ میرے نبی دیاں شانہ نے. تساں کوئی گھر میں جو توتا رکھیا ہوئے نا جنہوں پنجابی چا رات ہوتا کہندے نے جدے گلے چہار قدرتی ہوندہ ہے، انہوں جیڑی بولی سکھائیے نا وہ بولی بول دے. لوگوں نو توتے نو ویکھن ہوندے نے کہ یہ توتا بندے ورگا بول دے. یہ مطلب ہے جڑا جانور ساڈے ورگا بولے سانو سونا لگدا ہے. جڑا قرآن پڑھے تے رب فرشتہ نے فرماندا مینوں بڑا ہی سونا لگدا ہے، میرے یار دی بولی پیا بولدا ہے، میرے یار دی بولی بولدا مینوں بڑا ہی سونا لگدا ہے. قرآن میرے نبی دی بولی دا نہ ہے، قرآن کملی والے دی بولی دا نہ ہے. اللہ نے فرمایا دے چ شک نہیں، ادے چ ریب نہیں کہ جے کوئی ریب محسوس کرے. اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. میرے نبی نے اعلان نبوت کیتا تے ابو جہل کہنے لگا اللہ نے تینوں ہی نبی کیوں بنائے؟ رب نو ایک تو یتیم ملیا سا نبی بنان واسطے، رب نے چودھری بنانا سی، ایتھے بڑے بڑے نبی بنانا سی، ایتھے چودھریاں نو بنا دیندہ، تینوں کیوں بنایا؟ تے ابو جہل دے لباں چڑو ایک جملہ نکل گیا، کہنے لگا محمد تو ہی تے میرے ورگئی ہیں تے ماں بھی تیرے ورگئی ہیں، رب نے تینوں نبی کیوں بنایا، منوں کیوں نہیں بنایا؟ اللہ فرمایا او میرے نبی دی مثل بنن والیا، فرمایا میرا یار تے چاند دے دو ٹوٹے کر دیندہ ہے، میرا یار تے ڈوبا سورج موڑ لیندہ ہے، میرا یار تے درختہ نو اشارے تے ٹور لیندہ ہے، میرا محبوب تے پتھنا تو کلمے پڑھا لیندہ ہے. اللہ فرمایا میں تینوں اے نہیں کہندہ کہ جو تو محمد ورگائیں جو تو بھی چاند توڑ کے وکھا، سورج موڑ کے وکھا، درخت ٹور کے وکھا، پتھنا تو کلمے پڑھا کے وکھا، نہیں نہیں. اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ. اللہ فرمایا جے تو میرے یار ورگا نا، میرا یار بولدا قرآن بندا ہے تو محمد ورگا بول کے تے بول کے. عربی جڑے شاعر سن نا، عربی شاعر وہ جدو کوئی چنگا کلام لکھ لیندے سن نا، چنگا کلام کعبے دے دروازے دے اوپر لے آ کے تو انہوں لکھ کے تے جسپاں کر دیندے سن. جب تک کوئی دوسرا شاعر ادھر چنگا کلام نہیں سی لکھدا، وہ پرچی کوئی اتھو ہٹا نہیں سی سکدا. کسی نے اس تو اچھا کلام لکھنا، عرب نے فیصلہ کرنا، پھر او دا کلام اتھے لگا دیتا جانا. جدو قرآن دی سورۃ الکوثر نازل ہوئی نا، انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر، تے اے چھوٹی سورت قرآن
قرآن دی سب تو چھوٹی سورت یہ لکھ کے نہ تے او کعبے دے دروازے تے لگا دیتی گئی تے آکھیا ہون کوئی اے دے نالو چنگا لکھ کے تے وکھاوے اور آسان کر دے ماں عرب دا ایک شاعر انہیں ویکھیا میری قوم گمراہ ہوگی بتاں نو سجدے کر دی انہیں جا کے پہاڑ دی غار چنہ ڈھیرے لالے تے اللہ اللہ شروع کر دیتی او دے شاگردہ عرض کی تھی حضور اسی تو انہوں شعر لکھ کے بکھاندے ساں تسی ساڑھے شعرانو درست کر دیندے سو ہن سانو کون تصحیح کر کے دے بے گا انہیں آکھیا انج کر دیا کرو جڑا شعر لکھو نا انہوں غار دے اندر سٹ دیا کرو تے میں غار وچ انہوں ٹھیک کر کے صحیح او دی غلطیاں نکال کے باہر سٹ دے ماں گا او دے شاگردہ نے کلام لکھنا غار دے اندر سٹنا انہیں او دی تصحیح کر کے باہر سٹ دینا جدو سورہ کوثر نازل ہوئی نا تے اتن آیتاں سن انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر او دے شاگرد نے اتنوں آیتاں لکھیاں کہ اس طرح کر کے نا تے غار دے اندر سٹ کے کہنے لگا استاد جی اے میں 3 مصرے لکھے نے چوتھا مینوں سمجھ نہیں آ رہی کی لکھاں تے انج کرو چوتھا مصرا لیکن ربائی بنا دیو ربائی انہوں کہندے نے جدے 4 مصرے ہون کہنے لگا استاد جی 3 میں لکھ لے نے چوتھا تسی لکھ کے بھیج دیو ربائی بنا دیو انہیں جدو لکھ کے باہر بھیجیا نا تو دو تے لکھیا سی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما ھذا قول البشر اتھے لکھیا سی یہ بندے دا کلام ہے ہی نہیں اے بندے دا کلام ہے ہی نہیں لا ریب فی ادھے چ شک کوئی نہ کری اے رب دا کلام ہے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلی اجڑا لفظ نا سورۃ من مثلی ادی تفسیر چ مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے نے ایک قرآن دی سورت وہ 114 سورتاں نے ایک محمد دی سورت فرماتے نے ایک قرآن دی سورت دی گل نہیں ہو رہی اے محمد عربی دی سورت دی گل ہو رہی ہے اللہ فرماندا ہو میرے یار برگا بنن والے ہو کوئی ایک صورت ہی اجدی لے وہ جڑی بولے تے قرآن دی صورت بن جائے کوئی تے لے آؤ نا جڑا بولے تے قرآن دی صورت بن جائے اس واسطے نہیں کہ او پتھراں تو کلمے بڑا جاندار تے سکیاں کھجوراں اگا جاندار او پتھراں تو کلمے بڑا جاندار تے سکیاں کھجوراں اگا جاندار اوڈ بے بیڑے پرا جاندار اوڈ بے بیڑے پرا جاندار اوڈ بے بیڑے پرا جاندار اے گنگیاں کی گلاں کرا جاندار اے گنگیاں کی گلاں کرا جاندار او پتھراں تو کلمے بڑا جاندار اس کیاں کھجوراں اگا جاندار ایک 9 سال دا بچہ لے کے نا مائی میرے نبی کو لا گئی تے بچہ حضور دی بارگاہ چ بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے رون لگ پہ نبی کریم نے فرمایا بی بی میں تے روندے چپ کرانا یا تو میرے بوے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نہ تے کی کراں 9 سال دا پتر ہو گیا بولتا ہی نہیں میں ترس گئیاں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلن کرے حضور نے فرمایا بی بی گل کیے کہنے لگی یا رسول اللہ میرا پتر بولتا نہیں ایک گونگا سونیا تے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اوے ایسے لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں تے مائی تے جدو گھروں نکل دی سی تے کعبہ تو جب ہوئے دے سامنے سے پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ ادوں اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں تو منگیے تے شرک ہو جاندا ہے مائی دا عقیدہ ایسی کملی والا ہے جنوں تو نہ دے میں انہوں رب بھی کدو دیندا ہے تے
ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کر بھی سونیا رائے پور والے اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے او دا انج چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کہہ لواں کہ دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یا انج کہہ لواں کہ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے وہ میرے نبی نے اکھ پا کے دیکھا نا تو مٹھا جا بول کے تے حضور فرماندے نے بولتا نہیں تے بچہ چپ جی میں تسی نہیں چپ تھوڑا ہو رولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ نہ چکے مت کدھرے کوئی شہید نہ ہو جاوے دوسری باری مٹھا جا بول کے میرے نبی فرمان لگے چل ہن بولیا کرنا انہاں فرمایا بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہنے لگی 9 سال بلاندی رہیاں بولے آؤ نہیں تیرا ابا بلاندا رہا نہیں بولے آؤ وہ تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولے آؤ اج نبی واری کیویں بول پے ہیں بچہ ماں دے گلے پاواں پا کے رو پے آؤ کہن لگا اماں بلایا تے بڑیاں نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں تے ماں بولیا ہی نہیں وہ پتھراں تو کلمے پڑھا جان دائے تے گونگیاں تھی گلاں کرا جان دائے وہ بول دائے تے قرآن دیا آیتاں بن دیا نے ادھے تے میں بحث کردہ جاواں تے الحمدللہ بڑا وقت درکارے اس ساڑے پنڈ دا مدرسہ ہے میں پوری دنیا چ پھرنا بڑے بڑے اعلیٰ مدارس بڑیاں سونیاں مسجدہ لوگوں نے اپنے گاؤں چ بنائیاں نے پنڈ دا مدرسہ تے مسجد سونی ہوئے تے امام تے خطیب چنگا ہوئے پنڈ والے دے بازوقوں دی علامت ہوں دی اگر تسی بازوقوں تے یہ ساڑھے پنڈ دا مدرسہ صرف یہ نہیں کہ ملک ریاض صاحب نے بنایا تے انہاں دی ذمہ داری ہے یہ ساڑھی ساریاں دی غیرت دا سوال ہے میں نے پتہ ہے تھے ان بہتے ہیں سبحان اللہ نہیں کہنی کیونکہ ایسا تھی کوئی کلیہ رکھا کہ دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ساڑھے سلسلہ نقشبندیہ دے ایک بہت بڑے بزرگ گزرے نے انہوں دا نام سی حضرت سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ امبالا انڈیا دے اندر ایک شہر ہے آپ دے ڈیرے تے ہر ویلے لنگر کھلا رہندا سی لوگ آرے کھارے جارے آرے کھارے جارے اے تسی داتا صاحب جاؤ رات 2:30 بجے بھی جاؤ نا تے لنگر کھانے ٹور جاؤ تے لنگر توڑے سامنے رکھ دیتا جائے گا سچی دسو ہے جنہاں نے کسے بابے دے ڈیرے تو لنگر کھا دا جنہاں مرضی لنگر کھا لو کدے تو انہوں بل آیا کہ اے بل دیو جی تو سائنہ کھانا کھا لے کدے داتا صاحب دے دروازے دے سامنے ہوٹل تو کھانا کھا لو تو انہوں اٹھا نہیں ہونا دینا جب تک تو ساں بل نہیں دے لینا پر اوہی داتا صاحب دے گوئے تے نال ہی ٹر جاؤ تے اتھے کوئی لنگر دے پیسے نہیں کوئی بل نہیں دینا پینا کیوں یہ اوہی سلسلہ جڑا نبی پاک نے مدینہ تو شروع کیتا ایک خانقاہی نظام مدینہ تو چلا رہے حضرت سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ آپ دے بھی دروازے تے ہر ویلے لنگر کھلا رہندا لوگ آرے کھارے جارے آرے کھارے جارے ایک رات آرام کر رہے تے نیند آگئی تے لیٹے تے اکھ لگی تے کملی والے خواب چاگے تے کملی والے خواب چاہ کے فرمان لگے سائن توکل شاہ امبالوی رب دی دعوت روز کرنا ہے ساڑی کدے نہیں کی تھی رب دی دعوت روز کر رہے ہیں ساڑھی قدریوں کی تھی آپ دی اکھ کھل گئی سارا در روندے ہی گزر گیا تے خیال آیا یا رسول اللہ میں رب دی دعوت کی میں کرام تے تو آڈی کی میں کر سکنا اگلی رات نبی کریم پھر خواب چاگے تے رو کے عرض کی تھی یا رسول اللہ آج رہا تو سا فرمایا کہ رب دی دعوت روز کرنا ہے میری قدریوں کی تھی تے یا رسول اللہ میں نے گل سمجھاؤ نا نبی کریم نے فرمایا توکل شاہ امبالوی رب دے یتیماں تے مسکیناں نو تے روز کھوانا ہے تے او جڑے بچے میرا دین پڑھ دینے
انہوں نے کدے کھوایا ہی نہیں. اکھ کھلی تے صبح اٹھ کے تے سارے علاقے دے مدرسیاں چ گئے، علماء نو، اساتذہ نو، بچیاں نو، طلباء نو لے آ کے نا اپنے ڈیرے تے سونا جا لنگر پکا کے کھلایا. سارے بچے مدرسیاں دے کھا کے جدو چلے گئے نا تے راتی خواب وچ کملی والے پھر آ گئے تے نبی کریم نے فرمایا توکل شاہ امبالوی میں تیرا شکریہ ادا کرنا آیا جو تو ساڑی دعوت کی تھی. آج جڑے مدرسیاں دے بچے نے نا اے نبی پاک دے دین دے سفیر نے، اے حضور علیہ السلام دے دین دا پیغام لے کے انہوں نے گلی گلی تے پوری دنیا چ جانا ہے. اصل وچ مصطفیٰ دے دین دے مسافر تے حضور دے دین دے سفیر حضور علیہ السلام دے نمائندے نے اے لوگ. تسی سچی دسو راپور والے کیا تہاڈا دل نہیں کردا کہ اسی بھی کملی والے دی دعوت کری؟ تے جے دل کردا ہے تے پھر آیا کرو نا مدرسے. قاری صاحب نے آکھیا کرو جی اج تواڈے بچیاں دی دعوت میرے گھر 12 بجے دا کھانا اے بچے، اور صرف اس نیت نال کہ میں حضور دے دین دے بچیاں دی خدمت کرن لگا. تہاڈے گھر بل آوندا بجلی دا تے تانوں فکر لگ جاندی ہے نا، تے کی مدرسے دا بل نہیں آوندا؟ آوندا ہے نا، پورے پنڈ چ